انگور کھا لو۔ آہا، مٹھے نیں؟ شہد اے، شہد۔ اک انگور پنج پچکاریاں مارن تے مجبور کردا اے۔ اوئے ہوئے۔ مٹھے۔ ایہہ گھونگا تھوڑا جیہا لاہ کے تے کھانا میں۔ مزیدار انگور۔ جنہاں کھانے نیں کھا لے۔ اچھا جی۔ لگا جگاڑ لاؤن۔ لؤ جی، ایہہ منڈے دا کم کر۔ اچھا، ایہہ لائٹاں وی لگی دیاں نیں، پر رات نوں بال کے جناب۔ کھاؤ۔ اچھا جی۔ پروہنے جے آؤن تے رات نوں بال کے انگور لبھنے نہ پین، لبھ لین آپے ای۔ ایہہ دیکھو جی، ایہہ وی۔ اوئے میرے انگور۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی دوستاں نوں، ویراں نوں، بھراواں نوں تے سجناں ساتھیاں نوں تے بھیناں نوں تے سارے ویکھن آلیاں نوں۔ امید کرنے آں کہ سارے خیر و عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال، تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر آں۔ تے جناب اسیں آ گئے آں اک فارم ہاؤس تے، تے اوتھے جناب لگے دے نیں انگور بڑے بڑے موٹے تگڑے جناب۔ تے اوہدا تہانوں اج وزٹ کرانے آں، نالے انگور کھائیے تے نال ساڈے جناب بڑے بڑے تگڑے ولاگر آئے دے نیں تے جناب اوہناں نال وی اوہناں دیاں وی گلاں تہانوں سنانے آں تے اوہناں نال ملانے آں دوستو۔ تے اج بڑا مزہ آن والا اے اج دے ولاگ دے وچ۔ تے سب توں پہلاں اک ریکویسٹ اے کہ جیہڑے دوست، سجن، ساتھی، بھین بھرا ساڈے چینل تے نیں نویں، اوہ جلدی جلدی ساڈے چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں، ساتھیاں نال تے بیل آئیکن دے بٹن نوں دبا لو، کیونکہ جدوں وی ساڈی ویڈیو آئے تہانوں اوہدا نوٹیفکیشن آئے۔ دوستو، تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت اے۔ ویڈیو مکمل ویکھنی اے، انشاءاللہ مزہ آئے گا۔ ٹھیک اے جی، تے آؤ چلیے جناب انگوراں دے باغ چ تے اوہدا تہانوں کرائیے وزٹ۔ تے بہت مزہ آن والا اے اج، تہانوں انگوراں دا پھل کھلائیے۔ نواں نواں پھل پیا اے تے بڑے بڑے موٹے انگور نیں یار۔ ٹھیک اے جی، تے نال امتیاز بھائی، سہیل بھائی دیاں گلاں تہانوں مٹھیاں مٹھیاں جناب سنائیے۔ آ جاؤ چلیے جی۔ صوفی دا موبائل سائیڈ تے ای اے ایتھے۔ لو جی، ایہہ ویکھو جی، مزیدار انگور جناب تے مٹھے انگور تے کیا بات اے انگوراں دی یار، ہیں۔ جناب امتیاز علی سنگی اج نویں ولاگ نال تہاڈی خدمت چ حاضر اے تے اج اپنے سنگیاں ساتھیاں دوستاں نال، محبت بھرے دوستاں نال آئے آں۔ تے جناب اسیں آئے آں اج انگور دے بیل دے تھلے تے بیلاں کو بہتیاں لمیاں چوڑیاں نیں، اک ڈیرہ نما بنائیاں نیں بیلاں۔ جس طرح کہ تہانوں پتہ اے کہ میں اک نرسری مین آں، میں اک جناب گارڈنر آں یا کہ مالی آں۔ تے مالی نے ایہناں نوں بڑا پیارا آئیڈیا دتا کہ یار ایہہ بیل نوں اس طرح ضائع نہیں کرنا، ایہدے تے بانس بونس پاؤ تے سوہنی طرح بناؤ۔ تے اج سانوں کھان دا توفیق دتی اللہ نے، تے تہانوں وی وکھانے آں تے کھوانے آں تے کھانے آں تے مزے لینے آں تے انج کھاؤ جی، انج۔ ایہہ فریش نیں جی، ایہہ دیکھو۔ ایہناں نوں کوئی مسالہ نہیں لگا ہویا۔ ہاں، ہاں، مزیدار کم۔ وادھو نیں سارے۔ اتوں توڑ کے۔ کیوں جی؟ تازے فریش۔ مزیدار۔ مٹھے۔ الحمدللہ، مٹھے۔ یعنی کہ کیمیکل توں صاف تے جیہڑا اوہ دوائی وغیرہ لاندے نیں، اوہ پکاندے نیں، کی لا کے؟ کوئی سپرے نہیں، کوئی گل نہیں، کوئی بات نہیں، دیسی مال تے دیسی سودے تے دیسی کھاؤ۔ ٹھیک اے جی۔ تے جناب اج اسیں انگوراں دے باغ چ آں تے انگوراں دا باغ وی نہیں، انگوراں دا ڈیرہ اے، بھریا ہویا اے، دو تن ویلاں لگیاں تے ویکھو ہاں چھت ہن ویکھو کڈی بھری بنی اے تے ماشاءاللہ الحمدللہ۔ انجم صاحب وی ساڈے کول نیں، ساڈے پیارے دل دے ٹوٹے، تے کیا بات اے محبتاں بھرے دوست۔ تے جناب ایدھر ساڈے سہیل بھائی وی نیں، الحمدللہ، ایہہ وی اک یوٹیوبر نیں تے ایہناں دا ساریاں دا پیار تے میں بڑا مشکور کہ جناب ایہناں نے مینوں اس قابل سمجھیا کہ جناب اسیں ایتھے آ کے بہہ گئے تے انگور جناب اسیں ہن کھا رہے آں تے مزے مزے تہانوں انگوراں دی وزٹ وی ہن کرانے آں انشاءاللہ۔ بس ٹھیک اے۔ بس کرو کہ کھا کے اٹھنا اے سارے۔ کھا لو نا ہن، کھاؤ، کھاؤ، سارے کھاؤ۔ کھا لو نا۔ ایہہ جیہڑا مہمان آئے ہوئے نیں، جیہڑے چھڈ چھڑیے وچ۔ ہوئی گئے 4-5 منٹ دی۔ 4.5 منٹ ہو گئے۔ اوہ داہر گھر وی لگی دی اے بیل اک گھر۔ کھٹے نیں؟ ہائے، ہائے، ہائے۔ کچا انگور میرے منہ چ آ گیا۔ ہائے، ہائے، ہائے۔ نہیں، تسیں جیہڑے انگور ویچدے او جی، اوہ کیہڑے ہوندے نیں انگور؟ اوہ اے میں ای ویچیا ایتھے، آہ جیہڑا آیا۔ ایہہ تسیں لایا دا؟ آہو۔ یعنی کہ ایہہ تسیں ایہناں نوں دتا اے؟ پودا۔ اچھا، میں کہیا ریڑھی لا لئی اے ہرے۔ نہیں، نہیں، پودا۔ پودے اسیں ویچے نیں، پر ایہہ پودیاں دی عمر 4-4 سال اے۔ 4 سال دے پودے نیں۔ تے ماشاءاللہ بڑے پھیلے نیں تے اوہناں نے محنت وی بہت زیادہ کیتی اے۔ ایہناں نوں پانی شانی پایا، دیسی روڑی شوڑی پائی، بکریاں دیاں مینگناں وغیرہ پائیاں، پھل شل پا کے تے بڑے پیارے انداز نال بنائے نیں۔ صحیح ہو گیا۔ اوہ گچھا دے۔ ڈگن دی کوئی گل نئیں، بسم اللہ۔ اوئے۔ نئیں، ایتھوں لا کے کوئی بہتا مزہ جی کھان دا۔ کھانا اے؟ تساں کھانا؟ کھانا بڑا تگڑا پھڑیا جی۔ تساں کھانا؟ تہانوں میں توڑے کیوں داں، میں آپ کھاواں گا۔ ایہہ دیکھو، پچھلی سائیڈ تے دیکھو، ایہہ دیکھو۔ او ہو ہو۔ اوئے ایہہ ویکھو، اوئے بلے بلے بلے۔ واہ۔ اوئے بلے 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 بلے، واہ بھائی واہ۔ اج تے راضی ہو گیا میں، فل ہو گیا۔ فل راضی۔ اوئے۔ تھلے اترو، ہن سانوں وی کھان دیو۔ مزیدار کم۔ ہن تسی لیاؤ میں مار۔ نئیں، میں کہیا لیاؤ بند کر دیں، لیاؤ میں مار دینا۔ مار دے، لیا تسی کھاؤ۔ تسی وی کھاؤ اپنے اپنے حساب نال۔ ایہہ آنی اے؟ ہاں جی، ہاں جی، ہاں جی، آہو آنی اے۔ نئیں، اوس طرح ای کرنا پینا نا۔ ایتھوں کیچ کرو گے۔ مٹھے نیں بئی انگور کہ کھٹے نیں؟ بہت مٹھے نیں۔ مزیدار نیں جی انگور تے بڑے مٹھے نیں، کالے رنگ دے نیں۔ تے کیہڑی نسل دے نیں؟ آہ ٹوپی کتھے یار؟ ٹوپی اپنی پاؤ یار۔ اچھا۔ کوئی گل نئیں، کوئی گل نئیں۔ ایہہ دس سکدے او جی، ایہہ کس طرح ایہناں نے ولاں اتے چاڑھیاں نیں بانس تے؟ ایہہ جناب، ایہناں دی ویل ڈگدی جا رہی سی تے مینوں جدوں ایہناں نے کہیا نا کہ یار امتیاز بھائی، ایہدا کی علاج کرنا اے، تساں ایہہ کی کیتا، سانوں ستا پایا ساڈی جان نوں۔ نئیں، پہلے اوہناں نے ویکھیا، تھلے لایا اوہناں نے جال اے، جال لایا۔ جال جول وی لایا، پر جال تے نئیں نا وقار کڈھدا۔ ایہنوں سانبھیا نئیں۔ فیر میں اوہناں نوں کہیا، لوہے the angle لاؤ۔ ٹی آر جیہڑا نا اوہ ٹی آر نما پٹی لاؤ، لوہے the angle لاؤ۔ اوہناں نے کہیا، یار، ایہہ تاں خرچہ ای بڑا اے۔ میں کہیا، فیر ونج کھرا کر لو۔ اوہناں فیر ونج کھرے کر لئے آہ بانس۔ ہن یعنی کہ فیر اوہناں نے ایہہ لوڈ زیادہ ہو گیا، فیر اوہناں نے تھلے لائے نیں بانس۔ بانس۔ آن والے وقت چ مزید اوہناں نوں ایہہ آئیڈیا دیواں گے کہ اوہ اوتھوں تک لے کے جاؤ، اگے وی ایہدا جال اس طرح ای بنا لو۔ ایہہ اگے تک چھاں ہو جائے گی ایہدی۔ نالے فروٹ ای فروٹ۔ تھلے سکون نال چھاویں، ٹھنڈی چھاویں بہوو، نالے فروٹ کھاؤ۔ ہیں؟ ہاں جی، ہاں جی۔ تے کیا مزہ اے یار، مزیدار فروٹ اے۔ ایہہ بندہ گھر چ وی لا سکدا اے، یعنی کہ اپنے، کیوں جی، اپنی حویلی۔ چلو ہن کرو گل۔ میں کہیا ایہہ اپنے گھر وی بندہ لا سکدا اے۔ جی جناب، ایہہ وی تے تے جتھے کوئی کھلی جگہ تھوڑی جیہی، اوتھے ویل لا کے، ہاں جی، بندہ ایہدیاں سپورٹاں سپوٹاں لائے تے ایہہ جناب بہترین پھل اے۔ گھر کی خیال اے؟ A1، A1۔ انج ای اے کم؟ A1۔ بھائی ہوراں لایا دا پھل جی، ایہہ اوہناں دی محنت اے۔ ایہہ بھائی ہوراں لایا دا جے پھل، ساری محنت ایہہ بندے نے کیتی جے۔ انج ای اے جی؟ جی ہاں۔ ایہہ کنی دیر ہو گئی آ ایتھے کم کردیاں؟ ہو گئے نیں کوئی 3-4 سال۔ اچھا جی۔ اچھا جی، علاقہ کیہڑا ویسے اپنا؟ ضلع خانیوال، تحصیل میاں چنوں۔ میاں چنوں؟ جنوبی پنجاب۔ تے ابے دا ناں کی آ؟ لال دین۔ تے اماں دا؟ اماں دا رہن دینے آں، کسے نوں نئیں دسنا، کی لوڑ آ دسن دی، بندہ چنگا نئیں لگدا۔ تے تہاڈا اپنا کی نام اے؟ میرا نام عبدالرحمان۔ عبدالرحمان، مفتی عبدالرحمان؟ جی ہاں۔ ہاں، مفتی عبدالرحمان صاحب سامنے ساڈے جناب۔ تے ایہہ رحیم یار خان دے او؟ میاں چنوں۔ میاں چنوں، خانیوال دے نیں جناب۔ ایہناں نے آہ محنتاں کیتیاں نیں تے جناب کیا بات اے ایہناں دی، کیا کمال اے ایہناں دے، ہیں جناب، ایہناں نے تے رنگ نئیں لا چھڈے سار چفیرے۔ جی، ایہناں نے آہ دیکھیا نا، اسیں وی پھل کھا لیا تے ایہناں دی ایہہ ویکھو جی، ایہہ والا فروٹ ویکھو جناب، ایہہ کیا کمال فروٹ اے، ہاں جی۔ بڑا کمال اے جی۔ بلے بلے، اخیر ہو گئی اے کہ میرا خیال اے بڑی نئیں ہو گئی اخیر کر کے۔ باہر نکلی تے گل کر، اوہ توں گریلی وکھا، اوہ توں وکھا۔ ایہہ کنی سیلری دیندے نیں تہانوں؟ سیلری 30,000 روپے۔ روٹی پانی، رہائش؟ تن ٹائم روٹی۔ تے ددھ؟ ددھ وی دیندے نیں؟ جی ہاں۔ کنا؟ 2 کلو۔ پیے نا 2 کلو؟ تیرا ویاہ ہویا؟ ماشاءاللہ، دو بچے۔ تے بڈھی کتھے آ؟ اوتھے پنڈ ای آ؟ بڈھی شکرگڑھ۔ اوہ کیوں؟ سوہرے رہندے۔ تیرے سوہرے ایتھے نیں؟ تے جے کسے دی چنی لین نوں تیرا دل کرے تے کیہدی لئیں گا؟ اپنی زنانی دی لاں گا، ہور کیہدی لاں گا؟ نئیں، ایتھے تنہائی چ۔ نئیں، ایتھے کیہدی لینی؟ نئیں، کسے دل کر ای پیندا۔ جے تیرا دل کردا تے میری لے لے یار چنی۔ نئیں۔ لے ویکھ لے ایدھر۔ نئیں، میں نئیں۔ توں ویکھ تے سہی میرے ول، اکھیاں چنگیاں تے پا یار۔ اینڈ کرو۔ مرضی اے جی ایہدی۔ آؤ تہانوں باہروں وکھا لئیے۔ حوصلے نال کھاؤ، حوصلے نال بڑے۔ او یار، ایتھے ای رہنے نیں انگور بھائی، آرام نال۔ نہ، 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 اینی کاہلی نئیں کرنی۔ کتے کھٹے منہ چ آ گئے تے دند ہور کوئی چیز کھان توں وی جانا تسیں۔ میں تہانوں اج وکھائی آ انگوراں دی ویل، کل وکھالاں گا تہانوں ساری ویل۔ ماشاءاللہ جی، انگور تے بڑے نیں یار پئے دے۔ دعاواں چ یاد رکھنا۔ کیوں دوستا، ایہہ سارے کھاندے او انگور، کی چکر؟ سارے ہی کھانے۔ اونی دیر تک اپنے پیارے میزبان۔ تے کتے اگے پٹ ننگا کرو، دندی وڈھے۔ مزہ آیا؟ مزہ۔ آیا مزہ۔ چھت تے چلو۔ ایہنوں تے کہیا پنج ست چمیاں لے، پر نہیں لیندا تے میں کی کراں؟ اک منٹ یار، ہن پتے وی تے ننگے کر لیندے نا، پتے لاہ لیندے۔ سائیڈاں خالی کرو ایہدیاں پہلے۔ ایہہ انگور ہی لاہ چھڑے نیں سارے تے۔ انگور کھانے نہیں اسیں۔ لے یار۔ لو بئی دوستو، ایہدے نال ہی ہن اجازت چاہنے آں اسیں۔ امید ہے کہ تہانوں ضرور پسند آئی ہوئے گی ساڈی ویڈیو، اج دا ولاگ، تے کمنٹ کر کے ضرور دسنا ہے، ٹھیک ہے جی۔ تے اپنا تے اپنے پیاریاں دا رکھنا ہے خیال بہت زیادہ، ماں باپ دی کرنی ہے سیوا، نماز ضرور پڑھنی ہے، تے سانوں وی رکھنا اپنیاں دعاواں چ یاد۔ انشاءاللہ اگلے ولاگ چ ہوئے گی ملاقات، اودوں تک سانوں دیو اجازت۔ اوکے، اللہ حافظ، فیر ملاں گے انشاءاللہ۔ اللہ حافظ جی۔ بڑا شرم۔